نہیں ہوندا، چپ کر وے۔ نا میریا پتا، توں نہ رو، تیرا اک وی اتھرو کوٹ تے ڈگیا، مینوں 6500 پے جانا۔ مونگ دال دا داغ نہیں لہندا۔ اج ساڈا پیو جیندا ہوندا، تہاڈے ٹیریں ہتھ لاؤندا۔ ساڈا آپا فوت ہو گیا وا۔ ساڈی جج ساڈے تے لعنتاں پائے گی۔ تہاڈی مہربانی۔ منڈے دی شکل نہ ویکھو، اوہنے طب الصوتیہ the course کیتا وا۔ سانوں بچی دے دیو، ساڈی عزت دا مسئلہ۔ آہ منڈا اوکھے ویلے رولا تے نہیں پاؤندا منڈا؟ نہیں، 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 نہیں۔ اٹھ، اٹھ تیری۔ نہیں مندا، نہیں مندا، پتھر میرا۔ امی، توں اینوں منا، توں تے پورے پنڈ دے بندے منائے آ۔ امی، جھولی چک کے ایہدے اگے جا۔ نا وے پت، جھولی نہیں چکنی، تینوں پتہ تیری ماں دی شلوار پاٹی اے۔ میں آہ کروں گی۔ ہائے میں مر گئی وے، جداں دی میری اولاد آ، مینوں دل کرے 24 گھنٹے جھولی آئیں رکھنی پیندی۔ وے بھائی میریا، میریا ویرا وے، مینوں نہ نہ کریں وے۔ وے میریا وے، راہ چ ہور وی رکشے کھلوتے سی، میں سارے چھڈ کے آئی آں تیرے کول۔ میری جھولی دے وچ اپنی سیٹ پا دے۔ تیری مہربانی بھرا میریا، ساڈے ساری برادری اکٹھی ہوئی پئی آ۔ ہاں؟ ایڈی توں اختر لاویں تے گھر والی۔ بھرا میریا، مینوں نہ نہ۔ جا مائی، اٹھ کے چلے جا۔ چل اٹھ کے۔ وے میرے پتا، توں نہ رو، تیرا اک وی اتھرو کوٹ تے ڈگیا، مینوں 6500 پے جانا۔ بھائی، توں کھل کے رو۔ ایداں روئی جا۔ ایہہ رشتہ نہیں ہو سکدا مائی۔ وے بھائی، کیوں نہیں ہو سکدا؟ اس واسطے نہیں ہو سکدا کہ منڈے دی عمر بہت آ۔ وے بھائی۔ سانوں چاہیدا منڈا شور جیہا ہووے، جیہڑا بچی دی عمر دا ہووے۔ بھائی میریا۔ ایہدے نال دے تے سپ مر گئے۔ بھرا میریا، پتہ کی گل آ؟ غلام آباد والے 2 سال دی ہوئے۔ بھرا میریا، عمر وڈی نہیں منڈے دی۔ ساڈے غلام آباد دا پانی بہت خراب آ، ہیں؟ نہری پانی تے گٹراں دا پانی رلیا وا آپس۔ منڈا پانی پیندا وا اوہ تاں، تاں ہی سارا گارا اپر آیا وا۔ آپاں تینوں گارے چ وی لے جا۔ بھائی، میں تینوں ایہی گل آ نا وی منڈے میرے دی بہتی عمر آ۔ وی چل توں ایداں کر، آ میرا پت چھوٹی عمر دا وا، چل بھائی توں ایہنوں ساک دے دے۔ ہیں؟ امی؟ امی! پت، میں تینوں کہندی بھائی ایتھے۔ امی! وے میں تینوں جو کہتا سو کہتا۔ امی! وے بھائی ایتھے چپ کر کے۔ لے بھائی، لے، عمر وی ہو گئی تے سوہنا وی ہو گیا۔ لے لا، آہ وی لے لا۔ اللہ، بندہ دھی بھین تے ویاہ دیندا، اسی بڈھی ویاہ تی آ۔ نہ، نہ وے، توں تیرا ہولا۔ ایہہ کی کردی پئی اے؟ منگ میری اے۔ عظیم، ایہہ کی ہو رہیا اے؟ اجے تے ہونا وا۔ اجے تے خالہ، ایہہ ویاہ نہیں ہو سکدا۔ نی کڑیے، کیوں نہیں ہو سکدا؟ ایہدی ماں نے جو کہتا سو کہتا۔ میری ماں دی عزت پورے پنڈ دی۔ خالہ، میں اینوں پیار کردی آں، میں نہیں۔ میری ماں دی عزت دا سوال آ، میری ماں دی عزت پورے پنڈ نے ویکھی آ۔ وے پنڈ نے آپ نہیں دیکھی، میں گھر جا جا کے دکھائی آ۔ گھر جا جا کے۔ جو وی، ایہہ نہیں ہوئے گا، توں میرا اے عظیم۔ میں اپنی ماں دے پیراں دے اتوں تیرے ورگیاں کنیاں عورتاں وار سکدا واں۔ میں صدقے جاواں، وے تیرا پیو بڑا یاد آؤندا۔ کوئی یاد آؤندا تینوں؟ اوتھے میری زندگی داء تے لا کے تینوں پیو اے مائی، ساڈا فیصلہ سن لا۔ وے کی آ بھائی؟ سن مائی سن۔ اسیں رشتہ تینوں تر دینا آ۔ کڑی دے 13 نیانے ہو جان، اوہ حرام دا فیر گھر بنے۔ تینوں معاف کر۔ کوئی نہیں۔ لو جی۔ وے نکاح خواں آ لین۔ ماں جیہڑی نکاح خواں آ گیا جی۔ وے نکاح خواں سدنا سی، آ تاں بھین خواں وا۔ وے بھائی، نکاح خواں سد۔ او میں نکاح خواں رہن دے، توں ایویں رولا پاؤندی رہندی۔ او چھڈ مینوں، آ میرے کول پہلے ہی بڑا ٹائم تھوڑا ہے وے۔ السلام علیکم یا اہل القبور۔ امی۔ ایہہ مینوں لگدا تیرے پیو نے بھیجیا، پتہ نہیں۔ وی ٹائم تھوڑا میرے کول، فٹافٹ مینوں دس دیو ہویا کی اے۔ ہلا جلا لو، دھوکا ہی نہ دے جائے۔ ہاں جی۔ بائی پاس تے چلاؤندا وا اوہ۔ فٹافٹ دسو، ٹائم تھوڑا، میت کتھے وے؟ او کھڑی، او وے، او وے، صرف حساب دین ڈئی، چلی اپر۔ اوہ ساڑن والی آ، دفناؤن والی آ؟ نہ نہ وے، اسیں ساڑنی نہیں میرا پوتیا، اسیں تے لاش جرمن لے کے جانی اے۔ حضور، گل ایداں وا وی۔ ہاں جی، ہاں جی، دسو، دسو۔ صرف نکاح پڑھاؤنا، کوئی جنازے والی گل نہیں کرنی۔ اچھا، جنازہ نہیں، نکاح پڑھاؤنا۔ ہاں جی۔ تے پہلے ہی دسو، او اسیں کوئی نویں پڑھاؤنے آ نکاح کدھرے، سانوں پتہ اے کلمہ شہادت۔ اوئے ہوئے ہوئے، تیرا بھلا ہو جائے۔ جدوں انکار ہووے نا بیوی توں، ہاں۔ اس طرح دا ہی کلر ہو جاندا۔ تشریف رکھو مولوی صاحب، نکاح شروع کرو۔ نکاح شروع کریے۔ ہاں جی۔ لو جی دوستو۔ ہاں جی۔ بلڈ اپ کتھے ہے؟ ہاں جی؟ Build up. Build up ہنے ہوئے گا، دیکھنا ذرا۔ اچھا۔ بڑی اجازت ہے جی؟ ہاں جی، اجازت ہے۔ لو جی۔ ایہنوں کوئی نہ روکیو۔ تے اوہنوں روکیو، میری دیہاڑی مر جانی ہے۔ کوئی گل نہیں پت۔ ہاں۔ توں چل، جتھے جانا اسی اوتھے آ جانے۔ ایویں اوتھے بکواس نہ کرو۔ نکاح پڑھاؤنا۔ ہاں۔ دل چ رکھیں ہن۔ جنازے والی گل آ، اوہنے تیری بھین کڈھ دینی آ۔ تیری قسمت چنگی آ، بھائی دے منہ نالوں وی بہتا کالا سی۔ اچھا، نکاح۔ تاں وا۔ لو جی۔ نہ، گھٹی دا نہیں ہوندا۔ وے تیری پچھان والی انگل صحیح نہیں وے۔ لو جی بھا جی، نکاح شروع کریے۔ ٹھیک ہے جی۔ لو جی بھائی جان، ہاں جی۔ نکاح شروع کرن توں پہلاں جی، جی۔ لاڑے کوں کسے نے لینا دینا ہے تے ہتھ کھڑا کر دے۔ تے بھائی لینا دینا ایہنے رانے شانی کولوں آ تے دینا ایہنے رانے شہباز دا۔ ایہناں نال ای ایہناں دا لینا دینا، ہور کسے نال نہیں۔ ایہنوں کتھوں پھڑ لیاندا؟ جتھوں تیرا نکاح کرایا۔ چلو جی۔ ہاں جی۔ لے پتر۔ ہاں جی۔ جیہڑی رات مسہری چ نا، اوہ باہر نہیں۔ ہاں؟ تینوں کہیا نکاح پڑھا دا میں کرتی رہیا۔ مسہری چ تے یہ تے وہ۔ نکاح ہی پڑھا رہیا بھا جی، نکاح ہی پڑھا رہیا۔ وے بھائی، کم کر یار۔ اچھا جی، اچھا جی۔ کسے کتی the doctor. ہاں۔ مسہری دے اتے مسہری لائی اے نا۔ وے بھائی، کون آ توں؟ ایہہ سلیٹاں پاؤن نوں پھرن ڈیا اتے۔ کی اے بھائی؟ ٹائم تھوڑا، منڈے نوں دوناں نوں دوائی تھوڑی تھوڑی کھوائی اسی۔ اچھا جی، اچھا جی۔ پتا نہیں کیہدا نمبر پہلے آ جانا۔ وے بھائی، نکاح والی گل دا تینوں پتا، نکاح کراؤنا وا۔ ہاں جی۔ تسی بھائی کتے اگلے چونک چ سواری لبھ لو۔ ایہہ محلے دا مست آ تے دعا واسطے اٹھایا۔ لو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اماں، بولی نہ بندے، میری گل سن لے۔ بھئی جھرمٹ نہ پاؤ، جھرمٹ نہ پاؤ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ منہ ویکھدے جاؤ تے لنگھدے جاؤ۔ تینوں کہنا نکاح پڑھاؤنا وا۔ اچھا جی، اچھا جی۔ ایڈا ساڈے پھٹ جے اکو ای منڈا وا ڈیسنٹ۔ اچھا جی۔ ہاں۔ لو جی بھا جی۔ ہاں۔ وے پچھے ہو جا بھائی، جھرمٹ نہ پاؤ۔ او پچھے نکھتی دے، انجن کھولنا۔ بھا جی۔ نکاح پڑھا۔ بھا جی ویہلے ای بیٹھے ہو، انج انج کری جاؤ۔ ہوں، ہوں، ہوں۔ نہ کریو بھائی، جیل چ کھلوتا اے، میرے کندھ چ مار لئی۔ میرے واسطے اوہ مریا ای آ، جدوں بچی نہیں دتی، میرے لئی مر گیا۔ لے وی دوستو، ہاں جی۔ نکاح پڑھن توں بعد چلے نہیں جانا۔ اچھا جی۔ جدوں لاڑا مسہری چ جائے، ہاں جی۔ ہر بندے دا فرض ہے، ہاں جی۔ ست ست مٹھاں مٹی دیاں پائے۔ پائے۔ ایہنوں سمجھدا کی آ؟ ہاں جی۔ ایہہ آ وا۔ توں ایہنوں اوہ بنایا وا۔ او میرا ویاہ وا۔ وے پت میرے، ایداں ایہدے سمجھ نہیں آؤنا۔ ایہدا ماڑا جیہا ہتھ لوا۔ اوئے۔ کیا کراں میں؟ نکاح پڑھاؤنا۔ اچھا جی۔ اک منٹ ٹھہر جا۔ آہ چیزاں تیری عزت کرا رہیاں جے، میں لاہ دتیاں۔ اچھا جی۔ چل۔ لو جی۔ نکاح پڑھاؤنا ہن۔ لو جی بھا جی، ایہہ نکاح ہو ای نہیں سکدا۔ کیوں جی؟ اگوں نکل آیا؟ کیوں نہیں ہو سکدا؟ او لڑ دے انگوٹھے تے بنھے ای نہیں۔ کتی دا تینوں کہنا پڑھا دے ایہدا نکاح۔ اچھا۔ ایہنوں کہندے آ۔ چلو تسی نکاح پڑھاؤ، اگلے جہان ملاں گے۔ ہیں؟ اٹھ جا وے۔ وے توں کاہدی مرے؟ کڑی دا ماما مرے، ہیں؟ او مائی اوئے۔ او حرام دی مائی۔ مر جا، مر جا، مر جا۔ مر جا، ایہنوں کہندے آ شگنی موت۔ لو جی دوستو۔ بھائی، لے۔ اچھا جی، اچھا۔ او سالا کڈا بھارا تے۔ جی۔ دوستو، منڈے دا ناں کی اے؟ ایہہ منڈے دا ناں میرا لکھ لو، کڑی بھاویں ایہنوں دے دو۔ امی لکھا دئیے بھائی دا؟ اچھا کوئی نہیں پت، چاء ہوندے، وڈا بھرا وا تیرا۔ چودھری پھورا۔ چودھری، ایہہ کد ناں ہوندا؟ چودھری چ نا، چ پاؤ جی۔ چ۔ او یار۔ ہاں۔ ساڈا بھرا وا، چ چنگڑاں والی پاؤ۔ اچھا، اچھا۔ نہیں، نہیں۔ ہاں۔ چنگڑاں والی، چوڑیاں والی پا۔ نہ، نہ وے، چوڑیاں والی پا۔ میرا ڈھڈ جمیا وا، چولاں والی پاؤ تسی۔ نہیں، نہیں۔ اچھا۔ پاؤنی آ توں چڈے۔ یار۔ چ، اوہ پا چ۔ اوہ کیہڑی؟ نہ، نہ۔ اوہ چ، چنچی۔ اوہ پا۔ نہ میرا۔ او یار، جیہڑی چ ریگولر لکھی جاندی اے نا، ہاں۔ چمن والی لکھو۔ بھائی، ہن منہ کرنا ذرا۔ آ چ چوڑے والی پا یار۔ یار، اپنیاں چولاں تسی ماری جا رہے ہو۔ بھائی صاحب، اک ناں لکھاؤ مینوں۔ ہاں۔ جیہڑا سلیٹ تے لکھاؤنا۔ آپ ای لکھاؤنا جی۔ شہزاد۔ ہاں، ہن آئے نا لائن تے؟ ہاں، لائن تے۔ شہزاد۔ ووہٹی دا کی ناں؟ پمپ۔ او بھائی۔ شہزادی، شہزادی۔ ہاں، ہاں، شہزاد۔ شہزادی۔ جمع شہزاد۔ امی نکل آئی، اگے امی نکل آئی۔ شہزادی دا ناں سن کے منہ چ پانی آ گیا۔ ہائے وے تیرے منہ چ پانی آ گیا، جے ایہناں دا پیو زندہ ہوندا، تیرے منہ چ وائپر مرواؤنا سی۔ اوہدے وائپر دی ربڑ ایڈی وڈی سی، سارا پانی کھچ کے لے جاندے۔ اوہدے وائپر نے اوہ گار کڈھی اے۔ آہ تاں ربڑ اندر ٹٹ گئی سی، تاں ایداں دا ہویا۔ جی۔ لو جی، شہزاد جمع شہزادی۔ جی۔ حق مہر 32.25 روپئیے۔ 32 بنا کے۔ حق مہر 32.25 روپئیے، نال مشکبور دی بوتل۔ ہاں۔ تیرا کڈھ کے تے میرا پا کے۔ وے بھائی، جے توں وی وچ پاؤنا وا تے ادھے پیسے پا۔ عورت تے توں گندی اکھ رکھی۔ میں ایہہ اکھ رکھی؟ بیگم، توں مینوں دسیا کیوں نہیں جدوں ایہہ کجھ کردا سی؟ سارا کجھ کردا سی۔ ایہہ بہت بدتمیز، ایہنے سر توں کڈھ۔ بھائی جان، اک منٹ گل سنیو۔ ہاں۔ آہ جیہڑا تسیں رکا پڑھیا نا، ہاں۔ اوہدے نالوں زیادہ لڑن والی گل آہ وا۔ ساڈے دکھ نوں لڑائی۔ گل سن۔ جانو، جانو، ویکھیا، اوہنوں پتہ نہیں لگن ڈیا۔ تیرا میں بندہ واں۔ رو کے میرے گلے لگ۔ میں تیرا ایہنوں کہہ۔ میری جان، مینوں پتہ لگ گیا۔ اوئے، میری نیک عورت اے، بس اوہ روندیاں کھبی سائیڈ تے چل جاندی آ، توں اودھر چل اوئے۔ ہن توں دس میری جان، ہویا کی آ؟ ایہنے نا بہت گندیاں گلاں کرن لگیا۔ بھائی جان، پتہ کی اے، تہاڈی بیگم نوں بہت دکھ ہویا اندر کتے، ایہناں نوں منجی ڈاہ کے دے دیو۔ 10 کو بندے ٹکاواں افسوس کر لین گے۔ رجواں افسوس ہو جائے گا نا، فیر رونا چپ کر جان گے۔ ایہہ کی کردا سی، کی کردا سی؟ میں جدوں آٹا گوندی سی نا، مینوں آٹا گوندیاں ویہندا سی۔ اوئے دس اوئے۔ او میں تاں کہاوت بھرجائی ماواں بجا ہوندی آ۔ سر، میں پڑھیا لکھیا، میں تاں کہاوت پڑھ رہیا سی وی آٹا گنھدی نالے ہلدی آ۔ میں تاں کہاوت میں دیکھ رہیا سی، پتہ نہیں سچی اے کہ جھوٹی اے۔ ہور کی کردا سی؟ میں صحیح۔ ہائے۔ اینا ایس میرے بھرا نوں نا وڈے مین روڈ تے لے جاؤ، جس روڈ تے زیادہ ٹریفک آؤندی ہووے، اوتھے وی دکھ دی گل سنو، آپے بس تھلے آ جانا۔ پہلے عزت دا قتل، فیر بھرا دا۔ ایہنوں بھائی جان۔ اک منٹ اوئے۔ آ نکل وی جاوے توں میرے دکھ چ نہیں آؤنا۔ سیانے کہندے آ، دیوار اندر ڈگ جائے، اٹاں سانبھیاں جاندیاں۔ ہاں، بس اوئے، ایہہ بعد چ پی لیندے۔ او بھائی جان، ایہنوں جپھی پاؤن دے کوئی نہیں، ایہدا ڈنڈا میرے کول آ۔ توں کیہڑے شوق نال ہتھ پھڑیا؟ ساڈے بھرا دا وا، اسیں وی نہیں پھڑنا؟ ایہنوں ایتھوں کڈھ، ایہنوں اس گھر چ نہیں۔ او کی کر رہی اے بھرجائیے؟ ہاں، تیری نیت میرے تے گندی اے۔ اوئے گندی نیت آلیا، میں رہ گئی تیرے تے۔ دفع ہو جا ایتھوں، نکل جا ایتھوں۔ اوئے کی کر رہے ہو یار تسیں؟ اسیں جو کر رہے ہاں، صحیح کر رہے ہاں۔ او میں کتھے جاواں گا اینی سردی چ؟ سیٹھ صاحب بلا رہے تہانوں۔ بڑی گل آ، رکشہ آ گیا، میں چلاں۔ سیٹھ صاحب بلا رہے نیں، میں کہہ رہیا۔ یار ٹھیک اے، اج توں بعد میں تہانوں اپنی شکل وی نہیں دکھاواں گا۔ بس۔ او چل سالیا، شکل دیا مال۔ دفع۔ بھل گئی کہ تیرے کوئی بھرا سن۔ دفع ہو جا ایتھوں۔ او بھائی۔ اس گھر چ نہیں رکھنا۔ ہیلو، 6 مہینے دا کرایہ دیوو، سیٹھ صاحب کہندے نہیں تے مکان خالی کرو۔ تیرا 3 مہینیاں دا وی ہووے، ضائع کرا دئیں۔ ذلیل انسان نہ ہووے تے۔ او کیک۔ پیسے منگے آ، پیسے دیو، کول 6 لکھ 30 ہزار روپیہ۔ او بھائی گریس والے شاپر۔ کنے پیسے منگے آ؟ 3 لکھ۔ ایہدی سکی بھین جیوگرافک چینل تے صرف آ کے اینا ہی کہندی اے، اس طرف جو بھیڑیے بیٹھے ہیں، برے کاموں پہ میں نے خود لگائے ہیں۔ بائے۔ منہ دیکھ تیرا شرارتی بڑے پیسے کڈھ دو، پیسے کڈھ۔ او پیسے دس کنے آ؟ او سہاگ راتی گندی ٹاکی، پیسے کڈھ۔ 3 لکھ 30 ہزار روپیہ بنن ڈیا۔ میرا بھراوا اے، مینوں سہاگ رات دی گندی ٹاکی کہن ڈیا۔ بھراوا میرا، ذلیل انسان۔ کہندا سہاگ رات دی گندی ٹاکی، مینوں پتا ہی نہیں میرا بھرا وا۔ اے کھوتی، بگا دفع یار۔ او چل کیک پرے ہو۔ ایہہ تاں نہیں، ایہنوں تمیز ہی نہیں ہیگی۔ پیسے کنے آ؟ ہیں؟ پیسے کنے آ؟ پیسے 3 لکھ 30 ہزار روپیہ۔ 3 لکھ 30۔ بڑی رقم آ، 3 لکھ 30۔ ہاں۔ 53 لکھ دا ہفتے دا ادرک لگدا ساڈے گھر۔ ایہہ نکھتی دیو، سرینا ہوٹل چ گھر آ تہاڈا؟ سرینا بڑا یونیک ہوٹل آ۔ ہاں۔ او جنہاں دے مال ڈنگر دا پٹھا دتھا کینیڈا چوں آندا ہووے، ایہہ لوکل ہوٹل چ کھانا کھاندے آ۔ او ڈورے بس اوئے، بس۔ آ میرا بھرا وا، 3 لکھ 30 توں بڑی رقم دسی آ۔ ہاں جی۔ او تردیاں جاندیاں لوک ایتھے لکھ دی لعنت پا دیندے آ۔ جیو کیک۔ راضی میں تیرے تے۔ چل۔ کیک توں ہٹ کے میں تینوں کریم رول دے تے دیاں۔ تیری آواز کٹ رہی ہے۔ تیری لپس موومنٹ نہیں صحیح ہے۔ پنڈاں چ جا کے کہندا میں مریم اورنگزیب دا بھانجا۔ آ میں تیرے سیٹھ نال کردا گل۔ پیسے کڈھو تسیں۔ ہاں۔ ٹھیک ہے۔ پیسے کنے آ؟ او کیک، گل سن۔ دیکھو، اسیں پیسے آ 3 لکھ 60 ہزار روپیہ، 30 ہزار روپیہ۔ آہو۔ گھمی ذرا۔ اوئے ہوئے، کیک اپنا ہی ہے بھئی۔ انج چاہ چ ڈبویا وے۔ ایہدی ماں سادہ سی۔ ہاں۔ اوہنوں پتا نہیں سی پیمپر لائی دا کتھے، منہ تے لا لا کے وچوں بہا تا وا۔ میں کہیا، "خالہ، پیمپر ایتھے نہیں لائی دا۔" کہندی، "پت، ایہہ وی اوہو جیہا ہی اے۔" مینوں نہیں تیرا غصہ آؤنا۔ ہاں۔ او کہ توں بھیڑیا، میرے اوکھے ویلے دے کم ہی توں آؤنا۔ اوہ تیرے وچ رہ گیا۔ غصہ نہ کر، غصہ نہ کر۔ ہاں۔ او کیوں، تینوں پتا تے ہیگا بھئی ایہہ بھیڑیا تیرا تینوں۔ جا یار۔ او بس کرو یار، اوہ تے پاگل آ، تسیں کیہدے پچھے لگے؟ کل اپنی بڈھی نال تریا جان ڈیا، اک بندے نے آواز ماری تے کہندا، "ہاں جی، کی رولا؟" کھوتی دیا بچیا، صحیح بھین پیش کر ڈرامے والی۔ اے ذرا ادھر نوں ترنا ذرا، کوئی باہر نوں پیر آ ساڈا یار، کوئی آہ گل باہر نہ جاوے تھیٹر چوں۔ اے تھوڑا تر کے دکھا ذرا۔ چل یار۔ یقین کرو، کنی واری ایہنوں میں واش روم چ پھڑیا۔ چل باہر آ۔ ایداں دے بچے صرف گجراں دی بیٹھک چوں نکل کے اکو ہی گل کردے، ہائے۔ مینوں پیسے نہیں دینے، میری کچھی تے دیو۔ یار شہزادا نوں کیک۔ جا یار، ڈرامہ پڑھ کے آ۔ جا سالیا، کچھ نہیں لکھیا وچ جو بھین پیش کرن دے۔ او یار کی نہ یار، او بھائی، کیک نہ ہویا، تہاڈا سالا ہی ہو گیا۔ میں تیرے نال دوست۔ نکا جیہا ہوندا سی، نائی ایہناں گھر ایہدیاں سنتاں کرن آیا۔ اچھا۔ اوہ ایہدی دھون لاہن لگا سی۔ ایہدے ابے نے کہیا، "آہ لاہنا۔" کہندا، "چاچا، ایہہ پڑ لا، آہ لہوا دے۔ آہ کسے کم آ جانا، کسے کم نہیں آؤنا۔" آہ تے کسے کم نہیں آؤنا تے آہ تے آؤندا ای رہنا۔ ایہہ دسو، فیصل آباد آئے ہو، فیصل آباد دے لوک کیسے لگے؟ معصوم ہے، اچھے ہیں۔ بس ہفتہ کو رہ لا ہور، تینوں پتہ لگ جانا آپے۔ ایہہ معصوم نہیں ہیگے۔ ہاں۔ دس ہن کتھے چل گیا توں؟ آہ معصوم آ بیٹھا۔ آہ کیسا بیک سائیڈر کا منہ ہے ایہدا، آہ آ۔ اچھا، میں ایہہ سمجھدا اج ایدھر ای ٹکٹ لئی اے۔ ہور شغل نہ شغل رہیا، تسیں رکشے دی بھین کڈھی ہوئی۔ ہاں، میری بھین کڈھی یعنی کہ شہباز گل۔